سبسکرائب کے بٹن پہ کلک کریں، بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن آپ کو مل جائے۔ وہ ہاتھوں کو بلند کر کے میرے ساتھ مل کر کہہ دے، ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ارے کوئی بھی ہم سے چھوڑو چھوڑو ڈھڈ دا خیال ملا جی، دسو ساکو دین دی کوئی گال ملا جی، چھوڑو چھوڑو ڈھڈ دا ہے، چھوڑو چھوڑو ڈھڈ دا خیال ملا جی، دسو ساکو دین دی کوئی گال ملا جی، چھوڑو چھوڑو ڈھڈ دا خیال ملا جی، دسو ساکو دین دی کوئی گال ملا جی، بنیا سنین تسا کسے دے کہانیاں، باندھے ویسن ممبر تے بس فلاں قصہ حضرت آدم علیہ السلام دے قصے مبارک دے جو شروع تھی سن، محبوب کریم دیا شانہ دے آکے مک ویسن، نو آپ سرکار دی تعلیم لکے سن، سبق جڑے آپ دے غیرت دے حیا دے ہیں او لکے سن، بس صرف شان بیان کرے سن، قصے صرف دسے سے نہیں۔ ایک قصے سناون والا ملا جڑا ہی بھی نا ایک کسائی، ایک کسائی سمجھیں، جی میں کسائی بکری دے چھری رکھیں دے نا تے بکری میاں کے پئی جو مرضی پھڑ پھڑاوے اے چھری رکھ کے حلال کرنا ہو دیں، ایویں ہن قوم بھاویں مردی پئیے، بھاویں گدی پئیے، بھاویں عزتاں مک گن، بھاویں ایمان مک گن، بھاویں حیا مک گن، اے ملا مک پوے جڑے ویلے آندے بس شان تے بیٹھ دے، کیونکہ کوئی پتہ ہے ہن اگر میں کوئی حقیقت دی گال کرے نا تے جیب ندی چ ہاتھ دینے دا کہنا ویسی سمجھ نہیں آندی پئی، ہی گل ذرا توجہ نال گج کے بولو سبحان اللہ۔ ملا دی شان بیان تھیندی پئی ہے، ملا جدوں سنے او کو پتہ تے لگے کہ بھئی کہیں میری شان پڑھیے تے سنن والیاں ٹھر کے سنیے۔ ہن تساں اگر آواز نہ گئی میک دے وچ تاں او آکھو جتھے ہی مولوی کلے زور لئی رکھے، عوام تے ساری مولوی تے کاوڑی بیٹھی آئی، تساں اونچی آواز نال سبحان اللہ اس کو پتہ لگ ویسی کان تھی ویسن کہ صرف پڑھن والے نہیں سارے ہی دے والے ہیں، سارے میری تعریف وچ زندہ بیٹھیاں تھے، سارے میری شان سنن دے مشتاق بیٹھیاں تھے، ذرا پتہ لگ ونجو پیٹو ملا کو مت ہو سکتے پیٹ چوں بہر نکل آوے، پیٹ چوں بہر نکل آوے تے تیریاں عزتاں بچاون دا تے کوئی سبق دے ونجے آ کے سبحان اللہ، سبحان اللہ، ذرا بول سبحان اللہ، سبحان اللہ۔ بنیا سنین تساں کسے تے کہانیاں، بنیا سنین تساں کسے تے کہانیاں، بس کرو پانی وچ مارو نہ مدھانیاں، سبحان اللہ، او بیٹھو سبحان اللہ۔ بڑیا سنین تساں کسے تے کہانیاں، بس کرو پانی وچ مارو نہ مدھانیاں، موئے پے ساڈا نہیں کوئی، موئے پے ساڈا نہیں کوئی حال ملا جی، دسو ساکو دین دی کوئی گال ملا جی، چھوڑو چھوڑو ڈھڈ دا خیال ملا جی، دسو ساکو دین دی کوئی گال ملا جی۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، علماء حق اہل سنت، پیر و مرشد خواجہ محمد شفیع چشتی لاجپال، حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب، حضرت علامہ مولانا سعد اللہ صاحب چشتی صاحب، سبحان اللہ۔
تشریف رکھو بس ایک یا دو شعر پڑھ کے اجازت اچھے آواز نال بولو سبحان اللہ. جڑے دوست جتھاں کھڑے ہو تھیں بہ ونجو توجہ رکھنی ہے. روز ساڈے گھراں وچ جھگڑے فساد نے روز ساڈے گھراں وچ جھگڑے فساد ہیں کیڑے کم کیتی ویندے ساکو برباد ہیں حل کرو ایہو ہے سوال ملا جی حل کرو ایہو ہے سوال ملا جی دسو ساکو دین دی کوئی گال ملا جی. ذوق بناؤ ذرا مزہ آوے ذوق بنا کے ذرا سبحان اللہ. بندہ بندہ آجے بندہ بندہ آدھے اج دین کولو دور ہے بندہ بندہ آدھے اج دین کولو دور ہے آمنا دے لال کو منے دے بھوے نور ہے آمنا دے لال کو منے دے بھوے نور ہے والی کیوں ہے ساڈے تے والی کیوں ہے ساڈے تے زوال ملا جی دسو ساکو دین دی کوئی گال ملا جی. چھوڑو چھوڑو ٹھڈی دا ہاں چھوڑو چھوڑو ٹھڈی دا خیال ملا جی دسو ساکو دین دی کوئی گال ملا جی. سبحان اللہ. ماشاءاللہ محمد سلیم یادش صاحب بڑے پیارے انداز اندر اپنی حاضری پیش کرنے پہ ہیں.